الله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي بمكة مباركا وهدى للعالمين. تمام قسم دی حمد و ثنا کی بریائی بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. درود و سلام آقا کائنات امام الانبیاء حبیب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس تے. محترم حضرات، کائنات کے اندر بڑے بڑے شہر، بڑے بڑے مقامات موجود نے، مگر اس دنیا کے اندر دو شہر، دو مقام جو بڑی عظمت والے، بڑی شان والے، بڑی مقام والے، انہاں دی شان اور عزت اور مقام تے تذکرے اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر نبی پاک علیہ السلام نے احادیث مبارکہ کے اندر یہ بیان کیتے ہیں. مکہ اور مدینہ یہ بڑی عظمت والے، بڑی شان والے، بڑی مقام والے یہ دو شہر نے. انہاں ورگا کائنات کے اندر کوئی اور شہر اور مقام نہیں. یہ جڑے دو شہر نے انہاں دا تذکرہ قرآن و حدیث کے اندر موجود ہے، اور جڑی عظمت اور شان اور مقام انہاں دو شہروں کو اللہ نے عطا کی ہے، کسی اور شہر کو نصیب نہیں ہوئی. آدم علیہ السلام تو لے کے آخری نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے پیغمبر اور رسول آئے فتنہ دجال تو آگاہ کرتے رہے، ڈراتے رہے کہ دجال دا فتنہ بہت بڑا فتنہ ہوئے گا، اور دجال دا جڑا فتنہ سارے نبی پیغمبر اور رسول ڈرا دے رہے. اور دجال جڑا اتنا بڑا فتنہ ہے، مکہ مدینے انہوں بھی جان دیا اجازت نہیں، کیونکہ اللہ تعالیٰ نے فرشتہ دی ڈیوٹیاں لگا دی ہیں. یعنی مکہ اور مدینہ ایدی عظمت بڑی ہے، ایدی شان بڑی ہے، بڑے فضیلت والی یہ جگہ نے. اللہ کو دعا کرو اللہ سانو اس جگہ دیا زیارتہ نصیب فرمائے. محترم حضرات، اس جگہ تے جڑا بندہ جاتا ہے دو چیزاں بڑیاں مشہور نے اور ہر بندہ حاصل کرتا بھی ہے، اللہ ماشاءاللہ جڑے اس بات کو ذہن دے اندر لے کے نہ جان کے اسی ایک بات بعض جگہ تے جا رہے ہیں، اچھی جگہ تے جا رہے ہیں، اسی سیدھا راستہ جڑا ہے انہوں اسی کوشش کرا کے اپنان دی. ورنہ جڑا بندہ اتنے جاتا ہے وہ دو چیزاں حاصل کرتا ہے، ایک تے وہ برکت حاصل کرتا ہے اور دوسری اس کو ہدایت بھی اتوں ملتی ہے. اللہ کو دعا کرو اللہ سانو تے لے جائے تے دونوں چیزاں بھرپور طریقے نال حاصل کرنے دی توفیق عطا فرمائے. برکت اتوں لوگ جاتے اللہ دے گھر دے اندر جاندے، کوئی بیت اللہ دے نال اپنے آپ کو لگا رہے ہوتا ہے، غلاف کعبہ جسم نال لگا رہے، چھوٹے چھوٹے بچیاں نوں وہ دے جناب کعبہ دے نال غلاف کعبہ دے نال لگا رہے ہیں برکت حاصل کرنے واسطے. اسی طرح بڑے لوگ اتوں جاندے نے اتوں واپس بھی آندے نے. زمزم دا پانی تسی دی برکت اللہ دی رحمت دیکھو کہ کدی بھی پانی کم نہیں ہویا، پانی کدی ختم نہیں ہویا. اس شہر دیا کیا باتاں
ਉਹਦੀ ਬਰਕਤਾਂ ਇਹ ਵੀ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ने अल्लाह को दुआ की थी, अल्लाह मैं अपनी औलाद ਨੂੰ गैर आबाद जगह ते बियाबान जगह जिथे कोई चरित परिंद नहीं मैं छड़ के जा रहा, अल्लाह इस जगह ते तू अपनी रहमत कर दे, इथे रिज़्क इन्हां दा फल वाला रिज़्क खत्म ना होंदे भी ते अज उत्थे जाते हो आबाम उत्थे दोस्त जाते हैं दस्ते कहते हैं कारी साहब उत्थे हर जगह दा फल तकरीबन मिल जाता है। इसी तरह मदीना भी इवें ते मक्का भी इवें, जड़ा बंदा उत्थे जाता है उन्होंने बरकतां भी नसीब होंदियां, उन्होंने हिदायत भी नसीब होती। बरकतां ज़मज़म दा पानी है, खजूरां ने, खान पीन की चीज़ां ने, उत्थे बरकत खत्म होंदी नहीं। हजर अस्वद है ओदा कोई बोसा ले ले, बरकत ही बरकत है, अल्लाह उहदी जिंदगी दे गुनाह माफ कर दे, इस तो और बड़ी बरकत केड़ी हो सकदी है। कोई बंदे तो हजर अस्वद नूं बोसा दे रहे, अगर बोसा देर का मौका ना मिले लोग उन्होंने हाथ लगा लेंगे, हाथ लगाने का भी मौका नहीं मिल रहा कपड़ा लगा लेंगे, कपड़ा लगाने का भी अगर उन्होंने मौका नहीं मिलता छड़ी लगा लेंगे, कोई सोटी लगा लेंगे, सोटी लगाने का भी अगर उसको मौका नहीं मिलता तो दूरों खड़े इशारा सराब कह के वो अगे चला जाता है। अल्लाह ताला की रहमत और बरकत अल्लाह ताला उसके हिस्से के अंदर डाल देते। इसी तरह इंसान जिस वक्त अल्लाह के घर के अंदर जाता है ना, अल्लाह के कुरान ने इस बात की वजाहत की थी। मैं आज कुछ मक्का और मदीना की बरकतां, मक्का और मदीना दी जड़ियां रहमतां, फजीलतां और हिदायत वाली गल्लां ने आज मैं वो कुछ बयान करना चाहता। मेरी अल्लाह को दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे सब को सुना के अमल की तौफीक अता फरमाए। ना दुआ करो अल्लाह सारे स्पीकर को भी शिफा नसीब करे। आमीन। बड़ा तंग करता है यार, अल्लाह ताला साडे वास्ते आसानियां पैदा फरमाए। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान ऐलान करता है। अल्लाह फरमाते हैं इन्ना अव्वला बैतिन वुदिअ लिन्नास लल्लज़ी बिमक्का मुबारका लल्लज़ी बिमक्का मुबारका व हुदल लिल आलमीन। अल्लाह दा कुरान ऐलान करता है इन्ना अव्वला बैतिन, लोकां दे वास्ते अल्लाह दा सब तो पहला घर वुदिअ लिन्नास, लोकां दे वास्ते तमीर किया गया, लोकां दे वास्ते बनाया गया। वुदिअ लिन्नास लल्लज़ी बिमक्का मुबारका, अल्लाह फरमाते हैं असी ओदे अंदर बरकतां रखियां ने, असी ओदे अंदर बरकतां रखियां ने। इस तरह लोग अल्लाह दे घर दे अंदर जाते ने, गिलाफे काबा दे नाल चिमट के बरकत हासिल करते ने, काबा दे नाल चिमट के जनाब इस हजर अस्वद दे नाल इथों बंदे जान वाले कफन नाल ले जाते ने, ज़मज़म दे पानी दे नाल धो करके ले आते ने, हजर अस्वद दे नाल जनाब लगा करके बरकतां हासिल करते ने, बिल्कुल बरकतां मिलदियां ने, ये बरकतां हासिल करते ने। इसी तरह मोहतरम हज़रात जेड़ा अल्लाह दे घर दे अंदर जाता है नाल ओनू बड़ा कुछ मिलता है। इस मस्जिद हराम दे नाम बड़े बड़े हराम ने, लल्लज़ी बिमक्का मुबारका, फरमाया ओदा नाम जेड़ा मक्का है ओदे अंदर असी बरकतां रखियां ने। लल्लज़ी बिमक्का मुबारका व हुदल लिल आलमीन, जेड़ा मक्का शहर है ते कई नाम दे मस्जिद हराम ये दा नाम है, मस्जिद हराम बैतुल अतीक भी दा नाम है, अमन वाली जगह दा नाम है। ए जड़ा उत्थे जांदा है ओनू जनाब बरकतां मिलदियां ने। दिन कोल वदन को रात है मक्के दी, दिन कोल वदन को रात है मक्के दी, दिन कोल वदन को रात है मक्के दी। कदी जाके वेखो, कदी जाके वेखो क्या बात है मक्के दी, दिन कोल वदन को रात है मक्के दी। जेड़ा इको वेख लेंदा मक्का ते मदीना है, उस वेले ओदा घर
دکھا دے سانو بھی دکھا دے برسات ہے تو مکہ دی دن کو نو بدل کو رات ہے مکہ دی اللہ دا قرآن اعلان کرتا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا لسی اجتر برکتہ رکھیا نے اے اندر اسی ہدایت رکھی ہے اے اندر ہدایت بھی رکھی ہے ہدایت دا کس طرح احرام دی چادر بندن والا کنیا چادر بند ہے دو چادر تے حج دیاں بھی چادر کنیا نے دو ہی چادر نے اگر سردیاں دا موسم ہوئے اگر تسی کہو یار دو دی جگہ تین پہن لیتے کیڑی گل ہے سردی بڑی موسم بڑا خراب ہے طبیعت خراب ہو جانی ہے تین پہن سکتا تین نہیں پہن سکتا ایدہ مطلب ہے جڑا اللہ دے گھر جائے گا انہوں ہدایت بھی نصیب ہوئے گی ہدایت کی نصیب ہوئے گی کہ جتنے سنو نبی پاک علیہ السلام نے دو چادر دا حکم دیتا ہے اسی انہوں ایک بھی نہیں کر سکتے دو دا حکم دیتا ہے اسی انہوں تین بھی نہیں کر سکتے اگر دو چادرانے تے اسی دو دے اندر ہی احرام بننا گے احرام بن کے جناب اللہ دے گھر دے اندر جاواں گے یعنی اطیعوا اللہ و اطیعوا الرسول گلاں دو ہی نے اللہ کی بات کی اطاعت کی جائے گی نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق زندگی گزاری جائے گی گلاں دو ہی نے نال یا تے مان لو یا نہ منو ایسے طرح احرام دیا چادرہ دو نے تین نہیں کر سکتے ایدہ مطلب ہے جڑا بندہ سکھنا چاہے اللہ انہوں ہدایت بھی عطا کرے گا ایسے طرح رب دے گھر دے اندر جائے گا اوتھے جا کر کے انسان جڑا ہے رب دے گھر دے اندر جاندا ہے اوتھے جناب عبادت دے اندر لگ جاندا ہے اوتھے اپنے جناب طریقے دے مطابق عبادت نہیں کر سکتا نبی پاک علیہ السلام نے ایک میقات مقرر کیتا ہے ایک جگہ مقرر کیتی ہے احرام کے تو بن کے اگے جانا ہے اے تو اگے جا کے احرام نہیں بننا جا سکتا اگر تسی ہوئے تو اگے جا کے احرام والا سلسلہ کرو گے اے تواڈے تے دم لاگو ہو جائے گا دم دینا پوے گا یعنی چار میقات نے چار جگہ مقرر کیتیاں کنے مقرر کیتیاں میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ مقرر کر دیتیاں نا جڑا مکہ جائے گا نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق اگر تے حج کرتا ہے نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق اے حج کرتا ہے اللہ تعالیٰ اس بندے دے اس عمل کو قبول کر لیں گے اگر کوئی کہتا ہے دو دن تیسری لگا لیے تے حرج کی ہے حرج ہی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ ہی نہیں ہے جب آقا دا طریقہ ہی نہیں ہے نبی پاک علیہ السلام دی اس عمل تے مور نہیں ہے تیسرے عمل دے احتیاسی کرنا جنہ مرضی چنگا عمل ہو جائے اسی انہوں نہیں کرنا کیوں نہیں کرنا کہ سانو نبی پاک علیہ السلام نے یہ طریقہ دسا ہی کوئی نہیں یہ نہیں ہے کہ جناب اسی تیجا لے آئیے ساتہ لے آئیے 40واں لے آئیے سال بعد جناب پھر حرج کیے حرج یہی ہے کہ سارے نبی پاک علیہ السلام کا یہ طریقہ ہی نہیں ہے نبی پاک علیہ السلام جہاں طریقہ سانو دس گئے سانو وہ دے مطابق ہی چلنا پہنے اسی اس تو بغیر اسی نہیں چل سکتے چادرہ دو دسیاں تے اسی طرح ہی حجر اسود تے کول اسی آگے اسی طواف کرنے اسی ایک چکر لگانا ہے تے جناب جی تو شروع کرنا ہے دوبارہ اوتھی آگے ایک چکر سب چکر اسی لگانے اگر کوئی بندہ کہے یار ساتھی جگہ تے 10 لگا لیے حرج کی ہے گل اگر انسانی فطرت مطابق سمجھی جائے نا تو لگتا ایویں ہی ہے کہ یار 7 چکر لگانے نے سارا نبی صلی اللہ علیہ وسلم نے دسے جب یار 2 ود لگا لیے حرج کی ہے جس طرح رمضان مبارک کا مہینہ آ جاتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت اس وقت تک خیر تے رہے گی جب تک سحری جڑی ہے وہ آخری وقت اندر جا کے ختم کرے گی اور افطاری جڑی نا اول وقت اندر ہی کر رہے گی
لیکن ساڈے تے احتیاط ورتی جب تے 2 منٹ رک جائیے تے کیڑی کوئی گل ہے. طواف اسی چکر 7 لگا لے, ایک بندہ 10 لگانا چاہے وہ لگا سکتا نہیں, کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا طریقہ نہیں. اللہ سانو سمجھ عطا کرے. دین تے چلنے اور جتنے پر مکے تے مدینے جا رہے ہیں اپنی اکھاں تو تعصب دی اینک اتار کے جائے گا, اللہ کو برکتاں بھی عطا کرے گا. بولو اللہ کو ہدایت بھی عطا کر دے گا. ایک مقرر کر دیتی گئی ہے کہ اے چیز اس طرح کرنی ہے. اسی کبھی کہ یار ہور کر لیے تے حرج کی ہے. اے جناب قرآن ہی پڑھ رہے ہیں نا, تے قرآن پڑھ لے تے حرج کی ہے. حرج یہی ہے کہ سارے نبی صلی اللہ علیہ وسلم کا طریقہ ہی نہیں ہے. اے تو انسان اگے جا رہے, اے چکر جناب لا کے اگے چلا گیا. ایک مہینہ کیڑا چل رہا ہے اسلامی مہینہ؟ بولو ذوالقعدہ دا مہینہ چل رہا ہے نا. تے حج کیڑے مہینے دے اندر ہوتا ہے؟ ذی الحج دے اندر. حج دی جگہ اج موجود نے کہ نہیں؟ صفا بھی اتنے موجود ہے, مروہ بھی موجود ہے, مکہ بھی موجود ہے, مدینہ بھی موجود ہے, ہر جگہ موجود ہے. ایک بندہ جناب ذی الحج نو چھڑ کے ذی القعدہ دے اندر یا محرم دے اندر یا ربیع الاول دے مہینے دے اندر جا کے عمرہ کرے یا کہ یار میں حج ہی کر جاواں, جو میں آیا زندگی دے اندر ایک دفعہ فرض ہے حج, تے کیوں نہ میں حج کر کے ہی جاواں. لیکن اے نیکی جڑی ہے انہوں نیکی نو نیکی سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسنی تو نیکی بننی. اگر اسی اپنے والوں کوئی جناب حرج کی کر کے لگا لواں گے تو وہ نیکی بن سکتی نہیں. وہ نیکی نہیں, انہوں اسی بدعت کہتے ہیں. دین کے اندر ہر نیا کام انہوں بدعت کیا جاتا ہے. دین کے اندر ہر کام جنہوں اسی نیکی اور ثواب رب دی رضا واسطے کر کے کریے کہ اے کرم دے نال ساڈے تے رب راضی ہوئے گا, اور دین کے اندر نئی بات ایڈ کیتی جائے گی, اور رب راضی نہیں ہوتا. جب بندہ جو کہے میں حج پھر کرنا ہے ذی الحج دے مہینے جا کے میں ہنے کر لواں, سارے مقام موجود نے جناب, میں احرام بھی بن کے میقات تو بن کے آیا تے میں کیوں نہ کر کے جاواں. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دین نازل ہونے والا اللہ فرماتے نے جب بندہ اتنے جاتا ہے انہوں برکتاں بھی ملتی ہیں, اور برکتاں والی جگہ نے جب بندہ اتنے جاتا ہے وَهُدًى لِّلْعَالَمِينَ, اللہ تعالیٰ اس بندے نو ہدایت بھی نصیب کرتا ہے, اللہ سیدھا رستہ بھی دکھا دے, اللہ وہی رہنمائی بھی کرتے ہیں. ایک اور بات میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب بندہ حج دی نیت دے نال اٹھ جاندا ہے صفا تو لے کے مروہ تک سعی کرے گا, تو لے کے اوتھے تک جائے گا, ایدا ایک چکر ہوئے گا. لیکن تسی دیکھ دے نا دنیا کائنات دے اندر دستور ہے نہیں چل رہا, دستور طریقہ ضابطہ کی ہے, ضابطہ تے زینے من دینا. اگر چکر اس جگہ تو شروع کیتا ہے انسان چکر لگا کے واپس اس جگہ تے آئے گا تے انہوں ایک چکر شمار کیتا جائے گا. لیکن میرے تے تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور کائنات والے جڑا بندہ حج کرن واسطے اندر سفر تو دوڑ دے مروہ تک پہنچ دے, اور ایک چکر ہے تے مروہ تو واپس سفر تے آندا دوسرا چکر ہے. اے دنیا کائنات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے جڑا سانو دس دیتا ساڈا ذہن مننے یا نہ مننے, اے طریقہ صحیح کوئی سر ذہن اس نو من سکے یا نہ من سکے, کوئی قانون پاس ہو سکے یا نہ ہو سکے, ساڈا ذہن نو تسلیم کرے یا نہ کرے, اے تو لے کے جناب واپس آ کے اے چکر مکمل ہوئے گا. اسی یہ بات نہیں کر سکتے دنیا کائنات دے قانون غلط ہو سکتے ہیں, دنیا کائنات دے ضابطے ساڈیاں اکھاں دکھا کھا سکدیاں نے, ساڈا دل دکھا کھا سکدا ہے, ساڈا دل تسلیم نہیں کر سکدا. وہ اپنی جگہ تے ہے, دنیا کائنات دی ہر چیز تباہ ہو سکتی ہے, آسمان زمین تے ڈگ سکدا ہے, زمین پھٹ سکدی, دراڑاں پہ سکدیاں نے, لیکن جڑی تیرے تے میرے محبوب پیغمبر
دے اندر کوئی شک ہو ہی نہیں سکتا. اسی اس چکر نو پورا چکر منائیے کیوں سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سانو یہ طریقہ دسیا ہے. دنیا کائنات جو مرضی کہتی رہے جڑا طریقہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دس دیتا ہے اسی او دے مطابق زندگی گزارنی. ساڈا ذہن تسلیم کرے یا نہ کرے, دل منے یا نہ منے, دنیا کائنات دے اپنے ضابطے ہون گے جتنے سانو کملی والے نے کھڑا کر دیتا ہے. اسی اللہ دی توفیق نال کھڑے ہونا ہے. جتنے کملی والے نے سانو بٹھا دیتا ہے اسی اتنے بیٹھنا ہی بیٹھنا ہے. اللہ دا قرآن اعلان کرتا ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. نبی پاک علیہ السلام دے بارے دے اندر اللہ دا قرآن اعلان کرتا ہے میرا نبی اپنے طرفوں بولدا جب میں بولانا ادو بولدا ہے. سونا لب اپنے جدو کھولدا سی اور رحمت موتی رولدا سی. سونا سونا لب اپنے جدو کھولدا سی اور رحمت موتی رولدا سی. او دا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا. نبی پاک علیہ السلام کی فرما گئے تیرا بندہ مکے تے مدینے جاتا ہے او تو برکتاں بھی حاصل کرتا ہے تے او تو اللہ نو ہدایت بھی نصیب کر دیتا ہے. اللہ دے گھر دے اندر تیرا بندہ اوتھے جاتا ہے اے حجر اسود نو چمیاں ہوندیاں بوسے جناب کدھر خلاف کعبہ دے نال چمٹ کے اپنا سینہ لگا رہے ہیں برکتاں لے رہے ہیں. نال ویکھدے آ طریقہ جڑا سانو نبی صلی اللہ علیہ وسلم نے دس دیتا اے دے اندر سی کمی بھی نہیں کرنی تے وعدہ بھی نہیں کرنا. ایک بندو نبی پاک علیہ السلام تے کول آ گیا آقا جی دین اسلام کیا ہے. آپ نے فرمایا توحید میرے تے ایمان لے کر کے آنا, نماز پڑھنا, روزے رکھنے, زکات دینا. اگر اللہ نے طاقت دی زندگی دے اندر ایک دفعہ حج فرض ہے آقا جی جڑا تسی مینوں عمل دس دیتا ہے اے دے اندر میں کوئی وعدہ بھی نہیں کرنا تے گھاٹا بھی نہیں کرنا. نبی پاک علیہ السلام نے فرمایا اے صحابی جا رہے نے آقا فرماتے نے میرے صحابہ جتنے جنتی ویکھ رہے ہیں انہوں ویکھ لو اے جڑی گل کر کے جا رہے ہیں اے دے مطابق عمل کرے گا تے اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دے گا. ایک گل جڑی سانو نبی پاک علیہ السلام نے دس دیتی ہے نا وہ ساری کامیابی اور دے اندر وعدہ بھی نہیں کرنا تے بولو گھاٹا بھی کرنا نہیں. اللہ دے گھر دے اندر جاتے ہو ایک طریقہ سانو نبی پاک علیہ السلام دا اپنانا پینا ہے. نہ کوئی عمل ود کرنا ہے تے نہ کوئی گھٹ کرنا ہے. اگر نبو میرے واسطے جاتے ہیں حجر اسود تو شروع ہو کے واپس آتا ہے تے اتنے آ کے چکر مکمل ہوتا ہے. اس طرح جناب حج واسطے جڑا بندہ جاتا ہے صفا تو لے کے مروہ تک انہوں اندر چکر نہیں بلکہ پورا مقرر ہے جڑا چکر ہے انہوں پورا چکر بننا جائے گا. اس طرح جڑا جناب جاتا ہے وہ چادرہ کوئی بندے گا دن نہیں بن سکتا. نبی پاک علیہ السلام دا طریقہ حج مقرر کر دی تھی اے دل کو نہیں جانا ہے تے توڑ کے نہیں بدنا. آؤ نا ہن مدینے بھی چلیے تھوڑی جی مدینے دی بھی بات ہو جائے. جانا ہے مدینے بولو اکھا بند کر کے جانا ہے یا اکھا کھول کے؟ اللہ اکھا کھول کے جان دی توفیق عطا فرمائے. ایتھے جناب ہے نا مدینہ جانا ہاں جی اکھا بند کرو اپنے طریقے سے کر لے. دنیا کائنات کے اندر اللہ اپنے طریقے ایک گل تو سانو اللہ بچائے. مدینہ کیا بات ہے. مدینہ نبی پاک علیہ السلام مدینے دی برکت دی گل سن لو. برکت کی ہے آقا علیہ السلام مکے تو مدینے آئے اس وقت مدینے دا نام مدینہ نہیں سی مدینے دا نام یسرب سی. یسرب دا مانا بیماریاں دا گھر ہے. نبی پاک علیہ السلام نے دعا کیتیاں اللہ
جنیاں بھی تے بیماریاں نے نا اللہ ساریاں تو کٹ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا اللہ نے قبول کیتی ہے تے مدینے نو اللہ نے بیماریاں تو پاک کر دیتا ہے جدوں کندا دسن مدینے دیاں اٹھ وٹھر دیاں ساریاں سینے دیاں اللہ سانو اپنے گھر دی مکے مدینے دی زیادہ نصیب فرما اور جدوں کندا دسن مدینے دیاں تے وٹھر دیاں ساریاں سینے دیاں او دلوں حسد تے بغض کینے دیاں خوب رگڑ منجائیاں کندیاں نے اینا گھراں دی تسی برکت دے ویکھو نا ہدایت دے ویکھو نا جڑا بندہ اے تو پاکستان دے اندروں اللہ دے گھر دے اندر جانا چاہتا ہے او سب تو پہلے تے دنیا دے اندر ہی اے تو جان تو پہلے مکے تو جان تو پہلے اتنی دی کوشش ہوتی ہے کدھر ناراضگی کدھر دوریاں کدھر نفرت میں مل جاواں میں نفرت ختم کر جاواں اے نہ ہوئے میں اللہ دے گھر ہو کے واپس آ جاواں تے میرا کام اوتھے دا اوتھے ہی اڑیا رہ جائے اپنے آپ کو صاف کرنے کی بندہ کوشش کرتا ہے اوتھے جس وقت جاتا ہے انسان روتا ہے رب دے سامنے گڑ گڑاتا ہے انسان دے دل دی صفائی اللہ ایک ایک چیز دے آزاد دی صفائی کر دیتے اور کوئی جگہ عام جگہ ہے انہاں جگہ دے کیا کہنے جدو کندا دسن مدینے دیاں تے وٹھر دیاں ساریاں سینے دیاں دل حسد تے بغض تے کینے دیاں وہ خوب رگڑ منجائیاں گندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت ساڈیاں رسائیاں گندیاں نے ہریا دل دیاں دو گے ہر پاپی دل دیاں دو گے خوب صفائیاں گندیاں نے جڑا بندہ تے جاندا ہے وہ برکتاں ملدیاں نے جڑا بندہ تے جاندا ہے وہ رحمتاں ملدیاں نے ہدایت ملدی ہے بخاری شریف دے اندر ایک واقعہ موجود ہے ایک جناب بندہ باہر جنگل بیابان کے اندر اپنے جانور چرا رہے ہیں بکریاں یا بیٹا لے کر کے پھر رہے ہیں ایک بھیڑیا آیا انہوں نے حملہ کی تھا حملہ کر کے ایک جناب جانور لے کر کے جناب بھیڑیا دوڑ گیا ایک چرواہے نے کی کیتا سوٹی نہیں تیزی طرح دے پیچھے دوڑ گیا جس وقت بھیڑیا نے دیکھ لیا مینوں اس طرح لگ رہا ہے اے بندہ میرے تے حملہ کر دے گا انہوں نے بکری نو چھڈ دیتا تے اپنا سیڈ تے اٹھ کے جا کے بیٹھ گیا تے بندہ دوڑتا آیا آ کر کے تے جانور نو دیکھ دے کدھر جناب کتنے ناظر لگے زیادہ نقصان تے نہیں ہویا تے اے بھیڑیا جڑے اللہ نے انو زبان عطا کر دی تھی انسانی زبان دے اندر بول رہے ہیں کہتا ہے اللہ دے بندیا میرے کو تو میرا شکار چھین لیا ہے تے تینوں کی مل گیا ہے تینوں اینی فکر کوئی نہیں ایک بکری دے پیچھے تے تو آ گیا ہے پیچھے سارے جانور چھڑ کے آ گئے ہیں اگر جناب اے پچھلے جانور تے کوئی اور حملہ کر دے میں ہونا کون خیال کرے گا اے چرواہا بڑا حیران تے پریشان یار چرواہا میں انسان اے بھیڑیا تے انسان دی زبان پہ بول دے تے جس وقت بھیڑیا نے دیکھ لیا کہ اے تے انسان بڑا حیران تے پریشان ہو رہے ہیں کہتے اے انسان مینوں اللہ نے زبان عطا کی تھی تے میں تیرے نال گلاں کر رہا تو حیران ہو رہے ہیں کاش تینوں مدینے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پتہ چل جائے تو اوتھے جا اوتھے صحابہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ساتھی نے انہاں تے ایمان بھی لیاندا تے نال جناب اوہدیاں گلاں بھی منی جا رہے نے اے انسان بڑا حیران تے پریشان ایک جانور ہو کے مینوں کیڑیاں گلاں دس گیا اس جناب چرواہے نے بکریاں لئیاں تے مدینے وال سفر شروع کر دیتا مدینہ تو باہر انہیں اپنے جانور روک لیتے خود پوچھاتا نبی پاک علیہ السلام کو پہنچ جاتا ہے تو آجا نام آقا فرماتے ہیں میرا نام محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب مینوں تواڈے بارے ایک بیٹی نے خوشخبری دیتی ہے اے خوشخبریاں مینوں نے سنائیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نے گفتگو کرن تو بعد کہتے ہیں آقا جی مینوں کلمہ پڑھا لو اپنا مرید بنا لو آقا فرماتے ہیں تو بھی نہیں جانا نماز پڑھی صحابہ تشریف رکھو آقا علیہ الصلوۃ والسلام نے اس چرواہے نے بلایا آقا فرماتے ہیں انہاں نماز ادا سنا اے تینوں بیٹی نے کی الفاظ استعمال کیتے میں نے الفاظ استعمال کیتے میں آیا دعا کر کے میں ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گیا یعنی برکت دے کھولا اے مدینے دے اندر آیا اے کافر سی اے جہنمی شخص سی اے جناب مدینے دے اندر آیا اللہ نے ایسی برکت زندگی دے اندر پا لی تھی اسلام قبول کر لیا ہدایت مل گئی جہنم تو بچ گیا اللہ نے جنت داخلہ عطا کر دینا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بچپن تو لے کے تعلیم حاصل کرتے رہے ایک کول گیا دوسرے کول تیسرے کول آخری پوجا کرنے والے ایک وقت بعد عیسائی ہو گئے ایک پادری کول گیا دوسرے کول گیا تیسرے کول گیا تیسرا مرن لگا نا تے انہوں پوچھن لگے کہ یار میرے دس دے کہ میں وہی والا علم کدھر کو حاصل کرا انہوں نے کہا کھجوروں والی بستی وہ تے نبی آئے گا اور تحفہ قبول کرے گا صدقہ نہیں لوے گا اور صدقہ نہیں کھائے گا اور ایک درمیان مہر نبوت بھی ہوئے گی بادشاہ سن مالدار سی پیسے والے سلمان فارسی مدینے کے اندر غلام تے نوکر بن کے آئے کس واسطے علم حاصل کرنے واسطے کس واسطے آئے کہ اللہ میں نصیب رسلی ہدایت نصیب فرمائے وقت گزرتا چلا گیا کتنے بچپن آج بڑھپا آ گیا سفید داڑھی آ گئی علم حاصل کرنے واسطے اور مدینے کے اندر ہدایت واسطے کہ اللہ میرے سیدھا رستہ دکھا دے وقت آپ کے بعد نبی پاک علیہ السلام نے اس وقت نبوت کا اعلان کیا مدینے آئے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پورے ہو چکے سن سفید داڑھی آقا میں مدینے کے اندر غلام تے نوکر بن کے سے ہدایت لینے واسطے آیا علم حاصل کرنے واسطے آیا میرے کلمہ پڑھا لو تے اپنا مرید بنا لو کہ تو فارس تو چل کے ایتے مدینے آئے مدینے آم دی برکت نال اللہ تعالیٰ نے ہدایت نصیب کر دی اگر ہر بندے دی اپنی مرضی آپ بندے دا اپنا طریقہ کار ہے مدینے دے اندر مسجد نبی دے اندر اذان ہوتی جڑے بھائی جاندے نے انہوں نے سنا ہوئے گا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر آخر تک اذان ہوئے گی پھر جماعت تو پہلے اقامت کہی جاتی جنہوں سے تکبیر کہنے ہیں اور اکیلی تکبیر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اللہ اکبر لا الہ الا اللہ ایک مدینے دی اذان اور مدینے دی اقامت تیری نبی پاک علیہ السلام نے مقرر کی تھی جڑا بندہ اتنے جاتا ہے اور دیکھ کے بھی آتا ہے اور سن کے بھی آتا ہے اللہ کو دعا کرو اللہ ساروں نال ہدایت بھی نصیب فرمائے آمین بات اتنے ختم ہوتی کہ کوئی بھی عمل کرنا ہے اور طریقہ اطاعت اللہ تعالیٰ کے رسول کی طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان اپنے والوں کوئی بات دین کے اندر ایڈ کرے شامل کرے کہ حرج کیے حرج بہت بڑا ہے اس تو بڑا اور حرج کی ہو سکتا ہے کہ وہ طریقہ سارے نبی پاک علیہ السلام کا طریقہ نہیں بزرگ ہوئے کوئی پیر ہوئے کوئی فقیر ہوئے کوئی مالدار امیر ہوئے کوئی پڑھا لکھا ہوئے کسی بھی اتباع نہیں اتباع اگر ہے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتباع ہے بزرگ نے پیر نے اللہ دے ولی نے جناب اللہ دے بڑے قریب نے ساری اکھاں دے تارے نے اسی انہاں دے پیراں دی خاک انہاں دی اکھاں دا سرما سمجھنے ہاں رب دا ولی ہوئے اودا ادب ہے اودا احترام ہے اودا دلوں محبت کرنے ہاں اگر جناب رب دا ولی ہوئے بلائے اپنی دعوت دے وہ کوئی منے گا نہیں رب دا ولی ہو کے وہ اطاعت نہیں ہے اطاعت اللہ تعالیٰ دے رسول دیے اتحاد کے سانوں میں گستاخ کرے اتحاد کے سانوں میں بے برشتہ کرے انہاں دا کوئی پیر کوئی نہیں جو مرضی کرے سانوں قبول ہے اسی پیر انہوں بنا لے جتنا ورگا اللہ نے کائنات اندر نہ کسی نے بنایا تو نہ کسی نے بنانا ہے اللہ سانوں اولا
سچا مرید بننے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔